میری اج دی ویڈیو ثبوت دے طور تے اپنے کول رکھ لیو۔ میں ریکارڈ دے طور تے تہاڈے سامنے اپنیاں کجھ گلاں رکھنا چاہنا، تاکہ کل وی تہاڈے کول ثبوت دے طور تے میرا ایہہ بیان موجود رہوے۔ میرے تے 295 دفعہ لوا کے میرے مخالفاں نے، حسد دی بنا دے اتے شر پسنداں نے، شدت پسند بندیاں نے جھوٹا پرچہ کرا چھڈیا۔ تہانوں ساریاں نوں اس گل دا پتہ اے۔ بڑے افسوس دے نال ایہہ گل کہنی پے رہی اے کہ ایہہ سلسلہ تھمدا نظر نہیں آؤندا پیا، رکدا نظر نہیں آؤندا پیا۔ کنے سارے انج دے وقوعے، کنے سارے انج دے حادثے اسیں آلریڈی ویکھ چکے آں، لیکن کنے کو ویکھنے جے یار؟ میرے واسطے بے شک نہ بولو، میرے واسطے بے شک آواز بلند نہ کرو، لیکن جیہڑے ویکھن والے نیں، جیہڑے لکھنا جاندے نیں، جیہڑے بولنا جاندے نیں، جیہڑے کانٹینٹ کریئیٹر نیں، اوہناں نوں آکھاں گا کہ اگر دفعہ 295 میرے تے لگی اے، تے ہو سکدا کل تہاڈے تے وی آ جاوے۔ کیوں ایس ملک دے وچ کجھ، سارے نہیں، شدت پسند، شر پسند لوک ایسے نیں جیہڑے ٹولے دی شکل دے وچ کسے نوں وی گستاخ، بے ادب، منکر کہہ کے جانوں مار چھڈدے نیں اور بندا وی کجھ وی نہیں۔ کنے یار حادثات، کنے واقعات میرے سامنے نیں، تہاڈے سامنے نیں، چاہے اوہ راجکو فیکٹری سیالکوٹ والا ہووے، چاہے سوات والا ہووے، چاہے فاروق آباد والا ہووے، وغیرہ وغیرہ، جڑانوالے والا واقعہ، کنے سارے واقعات ایسے نیں کہ بندے بے گناہ نیں، لیکن ٹولے، جتھے، شدت پسند، شر پسند لوک اپنے آپ نوں اسلام دا، مذہب دا، دین دا ٹھیکیدار سمجھ کے کسے نوں گستاخ صحابہ کہہ کے مار چھڈدے نیں، کسے نوں گستاخ اہل بیت سمجھ کے کہہ کے مار چھڈدے نیں، کسے نوں گستاخ نبی کہہ کے مار چھڈدے نیں۔ مطلب، اک ذاتی انا ہوندی، بندیاں دی ذاتی لڑائی ہوندی، تے اوہدے وچ اوہ سمجھدے نیں کہ کیویں اسیں، مطلب، ایہدے تے غلبہ پا سکنے آں تے آپی بری ہو سکنے آں۔ اوہ سدھا کہندے نیں کہ جی ایہنے گستاخی کیتی۔ ناں ہی اے نا اک، ناں دسن والیاں دسیا، بول دتا گیا، پتہ لگا فوراً ویڈیو ریموو کر دتی گئی۔ ریموو کرنا معافی منگن دے مترادف ہی ہوندا۔ اوہدے باوجود نہ کیتے گناہ دی معافی منگ لئی گئی، لیکن اپوزٹ سائیڈ توں، مخالف سائیڈ توں، مخالفاں دی سائیڈ توں معاملہ روکن دی بجائے اگے ودھایا جا رہیا۔ ایہہ شدت پسندی نہیں یا شر پسندی نہیں، تے ایہنوں میں کی آکھاں کہ اک بندہ بار بار کہہ رہیا اے کہ یار نہیں ایسی کوئی، میں گستاخ نہیں، میں بے ادب نہیں، میں منکر نہیں، لیکن اوہدے باوجود بار بار، بار بار اکو گل دے اتے اڑی کر گئے نیں کہ نہیں، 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 توں انج کیتا اے۔ اگلا کہندا نہیں کیتا، نہیں، نہیں، توں کیتا اے۔ سو ایہہ میں صرف تہانوں کہنا چاہنا کہ آج ہوں زد میں تو خوش گمان نہ ہوں، چراغ سبھی کے بجھیں گے، یہ ہوا کسی کی نہیں۔ اگر تسیں، مطلب، میرے حق چ نہیں بولدے، نہ بولو یار۔ میرا زور کی اے؟ موبائل تہاڈے، زبان تہاڈی، پیکج تہاڈے، ہتھ تہاڈے۔ نہیں ٹائپ کر سکدے، نہ کرو، نہیں بول سکدے، نہ بولو۔ لیکن ایہہ سلسلہ شدت پسندی والا، شر پسندی والا سلسلہ رکنا چاہیدا اے، تھمنا چاہیدا اے، شعور آؤنا چاہیدا اے کہ یار، کسے نوں وی گستاخ کہہ دتا، کسے نوں وی منکر کہہ دتا، کسے نوں وی بے ادب کہہ دتا، اوہنوں جانوں مار دتا۔ ایہہ بڑی وڈی جہالت اے۔ سو اللہ پاک دی ذات تہانوں ساریاں نوں سلامت رکھے۔ میری صرف اور صرف آخری ریکویسٹ ایہہ وے کہ بھائی، اپنے واسطے، میرے واسطے، بے گناہاں واسطے آواز بلند کرو۔ کوئی منہ نہیں پا جاندا، کوئی ہاؤ بلا نہیں، کوئی تہانوں موبائل دے وچوں نہیں کھچ کے گرفتار کر لین لگا۔ کم از کم بولو تے سہی نا، اپنے حق واسطے بولو۔ اور حق جتھے نظر آوے، اوتھے ضرور آواز بلند کرو یار۔ یاد رکھیو، ڈر ڈر کے وی تے ماری جانا اے نا۔ چنگا نہیں بندہ حق تے مرے، سچ دا ساتھ دیندیاں مرے۔ اور جیہڑے بندے حق تے پہرا دیندیاں ہویاں مر جاندے نیں نا، اوہ بندے زندہ رہندے نیں۔ جے گل چنگی لگی ہووے تے سمجھ آ گئی ہووے، اگے شیئر لازمی کر چھڈیو۔ کمنٹ دے وچ اپنی رائے دا اظہار ضرور کریو۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔